نقصان کرا کے۔ ہن راضی ہو گئی ایں؟ راضی آں۔ چائے پیواں گے تے جیہڑی اندر مٹی شٹی اے، چیزاں گئیاں تاکہ گلا صاف ہو جائے۔ تے ایہنوں جی ہن بالے دے نال اکو جی کراں۔ آ جاؤ سرکار، ایہہ دیکھو۔ لو جی، میری یوٹیوب فیملی، تسی دسنا کہ ایہہ میں سیٹ لوایا، پسند آیا؟ پانی جی سانوں واہوا جیہا کر کے چھڑکنا پینا کافی، تاکہ جیہڑے نا کیری بیٹھ جائے۔ اوہناں دے دروازے تے جی سامنے ساڈے کیری دی مٹی چلی گئی سی، کیری، تے بھیڑا لگ رہیا سی، فیر میں ایہہ وی دھو دتا اوہناں نوں، تاکہ اوہناں دا دروازہ برا نہ لگے۔ گڈ ہو گیا صفدر خان، کیا بات ہے، تیری بات ہی کچھ ہور ہے۔ توں جیندا لکھ دا تے مریا 1.25 لکھ دا، پتہ تینوں؟ لے جی، ایہنوں ہن گل دی سمجھ آئی جیہڑی میں کیتی، جیندا توں لکھ دا، مریا 1.25 لکھ۔ ایہہ نا بھئی بس دل نہیں کریندا، سفید پوش آں، اپنا ضمیر مندا نہیں، لیکن حالات کچھ ایسے نیں سر۔ اللہ پاک تہاڈی مشکلاں آسان کرے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک، اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ تے الحمدللہ سامان جیہڑا نا میں باہر کڈھ لیا وا۔ تے میں کہیا اج نا چنگی طریقے نال جھاڑو لا کے تے پوچی شوچی لانے، کمرہ صاف ستھرا ہو جائے گا۔ فیر سامان جیہڑا نا اندر رکھ داں گے۔ تے ناشتہ جیہڑا نا پہلے بنائی دا وا، پر اج ناشتہ تھوڑا لیٹ ہے کیونکہ آ ٹائم لائٹ جان گے۔ میں کہیا اونی دیر جیہڑا کمرے دی صفائی کر دیں تاکہ فیر اندر بیٹھ بوٹھ جاواں گی، کیونکہ فیر باہر ٹھنڈ ہوندی، دھپ بعد چ بہت لیٹ آندی ہے ساڈے۔ صفائی سفوئی ساری کر لئی؟ ہاں جی۔ چھیتی کر لا، بھائی نے جانا، ناشتہ بنا دئیے اوندا۔ ٹھیک ہو گیا؟ تے میں لے آیا جی۔ ناشتے دی تیاری ہوئی ہے۔ ہاں، چھیتی کر لا نا۔ تے میں جی نال دہی لے کے آیا۔ تے میں آکھیا پروہنے نوں دہی پلانے آں جی لسی بنا کے، تے آہ دیگچی چ میں دہی پا لیا، کیونکہ اوہنے صبح صبح لسی پچھی ہے۔ پنڈاں چ کہندے یار اسیں تاں آنڈھ گوانڈھوں لسی لے لینے آں، تے میں کہیا ایتھے ساڈی لسی کسے دے ہے ہی نہیں۔ ہاں جی امی۔ سویرے سویرے جی ایہہ دیکھو نقصان ہو گیا۔ دہی وچ چینی پان لگا، میں کہیا مٹھی لسی بن جائے گی۔ اوہ تاں چینی میرے کول تھلے شاپر چ ڈل گئی، ایہہ شاپر چ چینی سی۔ راضی آں نقصان کرا کے؟ ہن راضی ہو گئی آں؟ راضی آں نقصان کرا کے؟ چینی ڈول لئی۔ میں نہیں ڈولی، تسی آپ ڈولی۔ اج جی میں ایہہ سوچیا وا کہ ایہہ دیکھو جی نالی میں کڈھ لئی ہے تے ایتھے جی پان لگا کیری، کیونکہ اگے دسیاں نیں بارشاں، کیونکہ ماڑا بندہ جی ڈردا ہی رہندا جے بارشاں آ گئیاں تاں پانی کدھر جائے گا۔ ایہہ نالی کڈھ رہیا، اتے کیری سٹاں گے، سٹ کے تے انشاءاللہ تعالیٰ ایہہ کلر جیہڑا ہے ایہہ ختم ہو جائے گا کیری دے نال۔ کیری جی آہ دیکھو، اک ریڑھا آیا پیا تے اک ریڑھا جی آ رہیا۔ ایہہ ہن انشاءاللہ تعالیٰ کرائے تے ریڑھی لے آؤنے آں، کرائے تے ریڑھی لیا کے اندر پاواں گے۔ الحمدللہ جی، کچھ اس طرح دی جی نالی بنا لئی ہے۔ آہ تسی دیکھ لو، تھوڑی گہری کر دتی ہے تاکہ ایہدے اتے کیری پے جائے گی تے پانی آسانی نال چلا جائے گا۔ اگر نالی نہ اسی بناندے تے فیر جیہڑا ہے پانی پچھے رک جائے۔ شکر الحمدللہ جی، اینی کیری سٹی گئی ہے۔ ایہہ اینے حصے چ پورے آ جائے گی، اللہ کرے گی۔ تے آہ دیکھو انڈا جیہڑا ہے نا، کوا ساڈا چک کے ایتھے سٹ گیا جی۔ ایہہ جی رضائیاں، جس طرح کہ تسی دیکھ رہے ہو، ایہناں نوں اسی ہن بنھ رہے ہاں۔ تے بنھ کے جی ایہہ جانیاں کتھے ہن، ایہہ وی یوٹیوب فیملی نال شیئر کردے ہاں۔ بھائی ہوری نیں، ایہناں نے لے کے جانیاں وا۔ ایہناں دا مقصد وی ایتھے رضائیاں لین واسطے آن دا سی۔ تے ایہہ کتھوں آئے نیں، ایہہ بھائی ہوراں دے آپ تسی منہ چ سنو گے۔ بھائی ہوری جی کتھوں آئے نیں، تہانوں آپ دسن تے کس وجہ توں آئے نیں۔ تے میں تاں بلکہ دس ہی دتا۔ بھانجے دی شادی ہے، بھنویا میرا معذور ہے، بھین وی معذور ہے، اوہناں واسطے لین آیا۔ بھین وی معذور نیں تے بہنوئی وی معذور نیں تہاڈے۔ اوہ وی دوسرا ایہہ تے ویکھیا وا۔ تسی کل شام نوں جی بھائی ہوری پہنچے تے فیر میں کہیا جی اینی دور ایہناں نے جانا، فیر میں کہیا تسی جیہڑا نا رہ پوو ایتھے، تے فیر کھانا شانا کھادا جو ایہناں دے نصیب دا سی۔ جی، ایہناں دی مہربانی ہے، نہیں تاں سانوں کی پتہ سی اسی رات کتھے رہنا، لیکن ایہہ ایہناں دی مہربانی، اسی رات ایہناں نے سانوں رکھیا وا، نہیں تاں اسی کتھے جانا سی۔ تے ایہناں دی مہربانی، بھنویا میرا وی دعائیں دے گا، اللہ تعالیٰ وی ایہناں نوں دعائیں دے گا، تے بھانجی میری وی دعائیں دے گی، تے بھین میری وی دعائیں، اسی وی دعا۔ تے جی میرے دوسرا گوانڈھیاں دے گھر میری بھین جاندی سی، اودھروں اوہناں ٹی وی شی وی ویکھیا وا۔ اوہناں نے کہیا تسی اوتھے چلو جاؤ۔ 6-7 وجے دا نکلے ہوئے آں جی۔ اچھا۔ تے تہانوں پتہ سفر کنا ہیگا۔ رضائیاں جی بھائی دے نال میں بنا دتیاں۔ چھ رضائیاں بھائی ہوراں نوں جی جا رہیاں۔ تے بھائی ہوراں نے دو کہندے سی، دو تسی رکھنیاں تے چار اودھر دینیاں جی اپنی بھین دے گھر۔ چلو جی، اللہ پاک تہاڈی دھی دی آن والا ٹائم جیہڑا ہے عزتاں نال گزارے، گھر اوندا آباد کرے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، اللہ خوش رکھے تے دعا کریا جے اوہناں دے حق چ، آنٹی ہوراں دے حق چ۔ ٹھیک ہو گیا۔ تے اوہناں دے نال اک اوہ ساڈی سسٹر نیں کہ میرے خیال ہے آنٹی، کیونکہ مینوں تاں صحیح نہیں پتہ، لیکن تسی دعا کرنی ہے۔ کوئی غلطی گستاخی کوئی اس طرح دی ہوئے تے معاف کریا ہے۔ اوکے جی، اللہ حافظ۔ میرا جی ایہہ کم رہ گیا، باقی جی میں ایہہ کم ہن کر لواں، بھائی ہوری چلے گئے۔ ایتھے جی تسی دیکھ رہے ہو، بڑا گھاہ سی تے بڑا خراب سی تے برا لگ رہیا سی۔ ایتھوں جی گھاہ کو چھل کے جی ادھر سٹ دتا، فیر جی اتے کیری جیہڑی ہے بکھیر دتی، کھلار دتی۔ تے ہن جی اسی ایتھے دوست دوست آندے، رات نوں بہنے آں نا، تے اوہ جگہ بڑی بھیڑی سی، تے میں کہیا جی ایہہ وی صاف کر دینے آں، تے جیہڑا آہ حصہ ایہہ کٹ دینے آں کہلاڑی دے نال، ایس دے نال، تاکہ ایہہ جگہ وی صاف ہو جائے۔ چیزاں چک کے جی ایہناں نوں اگ لا دئیے تاکہ اگ صحیح طرح لگ جائے۔ ایہہ نا جی سارا کھلارا پے گیا، صفائی ہو گئی۔ ہن جی آہ گھاہ کو پٹنا تے آہ سڑک توں تھوڑی صفائی کراں گے، فیر جی کیری اتے پانی چھڑکاں گے۔ اندر وی کیری چھڑکی گئی، تسی دیکھ رہے ہو۔ سارا کچھ جی کرن توں بعد نا، ہن میں کہیا چائے بنوا کے پی لئیے۔ چائے پیواں گے تے جیہڑی اندر مٹی شٹی ہے، چیزاں گئیاں، تاکہ گلا صاف ہو جائے۔ تے ایہنوں جی ہن بالے دے نال اکو جی کراں گے، کوئی لکڑی جس طرح ہن ایتھے بالے کتھے پین جی، ایہہ دیکھو نا لکڑی دا بالا ساڈے کول پیا آ، ایہنوں چکاں گے تے ایتھے ساری مٹی اکو جی کراں گے کیری۔ فیر جی انشاءاللہ اوتھے پیپ چک کے لا کے تے فیر جیہڑی انشاءاللہ تعالیٰ جی اسی جیہڑا نا پانی چھڑکاں گے۔ مقدس، چائے باہر ہی لے کے آ، فیر گلی والا گھاہ کو پٹنا، اوہ وی سارا اکو جیہا کرنا۔ باہر گلی چ بڑا گند وجیا ہویا ہے۔ چائے لیا ہور، ایتھے باہر ہی لے کے آ۔ دھپ وی جی ختم ہو گئی ہے۔ امی، چاہ پینی تسی؟ چاہ میں تاں نہ چھوڑ دیو ہن تسی۔ نہیں، میں کوئی نہیں، میں تو پینی۔ الحمدللہ جی، ایتھے دیکھو کتنا گھاہ سی، کنا ایتھے گند وجیا ہویا سی جی، سارا میں جی ایہہ صاف کر دتا۔ ہن گلی جیہڑی نا ساڈے بوہے دے اگے ساری صاف ہو گئی، خوبصورت خوبصورت۔ ہن جی ایہدے تے پانی چھڑکدے آں تے فیر انشاءاللہ تعالیٰ ایہہ پکی ہو جائے گی۔ پیپ جی الحمدللہ جی میں باہر کڈھ لیا نالی دے وچوں تھلیوں۔ موٹر چلائیں، موٹر چلا کے وال چھوڑ دے، میں پانی چھڑک لواں باہر۔ پانی جی سانوں واہوا جیہا کر کے چھڑکنا پینا کافی، تاکہ جیہڑے نا کیری بیٹھ جائے۔ تھوڑے پانی نال گزارا ہونا نہیں، اس واسطے میں پیپ لا لیا۔ الحمدللہ جی، تسی دیکھو، ایہہ بھائی ہوراں دے دروازے تے جی سامنے ساڈے کیری دی مٹی چلی گئی سی، کیری تے بھیڑا لگ رہیا سی، فیر میں ایہہ وی دھو دتا اوہناں نوں، تاکہ اوہناں دا دروازہ برا نہ لگے۔ ہن کنا خوبصورت ہو گیا ایہہ والا ایریا۔ پہلے تے ایتھے جڑیاں بوٹیاں، ککریاں، اک، بہت گند سی جی پہلے۔ ایتھے وی گھاہ اگیا ہویا سی، ہن کیری پائی ہے، انشاءاللہ امید ہے گھاہ کو ہن نہیں ہوئے گا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ایس بندے نوں تاں تسی جاندے ہی ہو جی۔ تے ایہہ وی آ گیا تے ایہنے کہیا، یار میں تیرے نال باقی ہیلپ کروانا واں۔ تے ایہہ روڑے شوڑے جی ایہنے اکٹھے کر تے بھائی نے اکو جی ایہناں کر دتی۔ گڈ ہو گیا صفدر خان، کیا بات ہے۔ تیری بات ہی کچھ ہور ہے۔ توں جیندا لکھ دا تے مریا 1.25 لکھ دا، پتہ تینوں؟ پتہ؟ لے جی، ایہنوں ہن گل دی سمجھ آئی جیہڑی میں کیتی، جیندا توں لکھ دا، مریا 1.25 لکھ دا۔ بولدا ہی نہیں سی، ہیں؟ کیوں صفدر؟ ہاں، صحیح گل ہے۔ سر، ایہنوں آپاں نا اوہ ریڑھی چ پا دئیے تے پا کے کسے نکرے لا دئیے۔ بڑی نکلدی ہے تے کنکاں نکل جاندی۔ لو جی، ساڈی بوگن وی جیہڑی بڑی مٹی نال بھری پئی سی تے اسی کہیا جی ایہنوں وی نال دھو دئیے، کیونکہ تھلے ہن تہانوں پتہ کہ جداں کہ اسی کیری سٹ دتی، ہن ٹینشن کوئی نہیں کلر دی۔ تے زمین دیکھو کنی پیاری لگ رہی ہے۔ چلو شکر اللہ دا کہ ہن آہستہ آہستہ جی کلر دے وچ مکس ہو جائے گی تے کلر نوں ختم کر دے گی کیری۔ الحمدللہ، شکر الحمدللہ جی، ساڈا ویہڑا کلر والا جی کنا خوبصورت آ گیا تے کنا اگے بھیڑا لگدا سی، ہے نا؟ یوٹیوب فیملی، ایداں ہی ہے نا؟ کنا بھیڑا لگدا سی۔ ہن دیکھو ماشاءاللہ کنا سوہنا لگ رہیا۔ اینج جیویں انڈین فلماں دے وچ نہیں ہوندی، اوہ کسے ٹھاکر دے گھر دے وچ جائیے تے ایداں دی صحن بنیا ہوندا اے۔ اج ساڈا صحن اوداں دا بن گیا، ماشاءاللہ بہت پیارا لگ رہیا۔ اج صفدر نوں رضائی وی دینی اے جی۔ صفدر دراصل جی لین آیا سی رضائی۔ اچھا، صفدر لین آیا سی مقصد اصل رضائی، تے صفدر آندے ہی پھس گیا۔ ایہہ جی ونگار پنڈاں دے وچ جیویں ونگار ہوندی اے۔ صفدر نے آپ ہی کہیا کہ یار توں کلا لگا ہویا، تیرے نال میں لگ جانا تھوڑا جیہا رہ کے، فیر اسی رل مل کے کیتا۔ بہت شکریہ سر، صفدر بھائی، دل توں شکریہ تہاڈا، تہہ دل توں شکریہ۔ بس اوکے ہو گیا نا؟ ہاں جی، سوہنا صاف ستھرا۔ اگے سپ سلونگ دے ڈر ہوندا سی، ایتھے بہی دا سی جی، دوست ہوندے سی۔ گھاہ کٹ کے اتھوں پروں کٹ کٹ کے اودھر سٹ کے اگ جلا دتی اودھر۔ ہاں سرکار، ایہہ دیکھو، لو جی، میری یوٹیوب فیملی، تسی دسنا کہ ایہہ میں سیٹ لوایا، پسند آیا؟ دیکھن ہن پیا ہووے گا تاں سوہنا وی لگے گا۔ اوہ اگے سی بھیڑا جیہا لگدا سی، کوجھا جیہا۔ نہیں، آہ ہن صحیح آ، خراب نہیں ہوئے گا چھیتی۔ ایہدے تے پانی وی گر گیا نا، خراب نہیں ہوئے گا۔ دوجی گل کہ ایہدے تے ایہہ شیٹ جیہی لوائی اے پتلی جیہی، اچھا۔ ایہدے نال خراب نہیں ہوئے گا۔ ہیں؟ نہیں، زبردست، کمال۔ کمال نہیں، کمال دی لت ٹٹ گئی آ۔ ہیں؟ اکدم ودھیا ہو گیا۔ پہلے جیہڑا لگا ہویا سی نا، اوہ کوئی چیز ہتھ لگدا سی تے بھر جاندا سی، بھر کے تے ساری لکڑی دا بھور جیہا تے کھانے دے وچ چلا جاندا سی۔ ہن نہیں جائے گا، ٹینشن نہیں لینی۔ کھان پین دا سامان وی کول پیا ہوندا نا۔ میرے جیندیاں ٹینشن نہیں لینی، خوش رہنا، آباد رہنا۔ نہیں کدی ٹینشن۔ لئی نہیں کدی ٹینشن، صحیح۔ ہاں۔ اگ ہن بالن دا کی پروگرام اے روٹی دا؟ آٹا تاں میں صبح لے آیا سی نا۔ رضائیاں بس ایہی رہ گئیاں دراصل۔ ہن تر نا ایس ٹائم تک جی سارے زیادہ تر جیہڑے لوک ہن نا، جیویں ہن لوکاں نوں پتہ لگ رہیا، غریباں ماڑیاں نوں، کہندے نیں بھاویں اگر ساڈے گھرے دیکھ لو، ساڈی دھی دی شادی، کسے دی بھنیئی دی شادی، جیویں اج اک بھائی آیا سی، ہاں جی۔ کل دے آیا، کسے دی بھین دی شادی اے۔ زیادہ تر جی ہن جہیز دیاں بھیناں میریاں دھیاں نوں گئیاں رضائیاں، تے جی ہن آ پئیاں تے دو گھر نیں اوہ جنہاں دیاں بیٹیاں دی شادیاں نیں۔ ہور دو گھر نیں؟ اک تاں باجی نے فون کیتا سی کسے دی بیٹی۔ انہاں دی میں گل کر رہی وی دو گھر نیں نا، اک the number تاں آپاں نوں مل گیا وی انہاں دے فون کر کے تاں انہاں گھر دے گیا ہن۔ ہاں۔ تے اک ہور وا۔ اوہ نہیں، انہاں دا گھر کتھے؟ انہاں دے گھر دا تاں آپاں نوں پتہ ہی نہیں۔ چلو بہرحال جو وی حساب لانے آں، کر دیواں گے یا باجی دے پڑا پہنچا دیواں گے۔ ہاں، تے اوہ آپے دے دین گے۔ اوہ فیر آپے دے دین گے۔ ہیں؟ لوک منگن والے مقدس بہت نیں، بہت مجبور۔ اور جیہڑا کل والا بھائی آیا سی نا، جدوں اوہنوں میں کل پچھیا نا آئے نوں، ہاں جی۔ میں جدوں آیا باہر کھڑا سی رکشے دے، ہاں جی۔ یقین کر جا گل کردا کردا اوہدے اکھاں بھر آئیاں سی۔ کیوں کہندا صبح دا 6-7 وجے دا جو نکلیا ہویا سی، فیر میں کہ رات اے، وچارا کتھے جائے گا شام نوں؟ ساہیوال دے لاگے کوئی چنو سٹاپ اے، تے میں فیر اوہنوں کہیا، یار اس طرح کر میرا بھرا، ایتھے اوہنوں منجی پا دتی، کھانا شانا کھوایا، اوہدی خدمت کیتی۔ ہاں، اپنی مرضی دی لے لئی نا۔ چلو خوش رہ، دعا کر چھڈیں کہ اللہ پاک انہاں نوں خوشیاں دیوے، تندرستی دیوے۔ ہاں، ایہہ بھائی ہوراں دی چار بچیاں تہاڈیاں؟ چار بچیاں بھائی ہوراں دیاں۔ تے میں انہاں دے گھر خود گیا کہ کمبل نوں چادراں لا کے تے اس طرح جی ایہہ اتے کردے سی۔ میں کہیا چلو انہاں نوں سپیشل میں فون کیتا سی کہ آ کے لے جایا جے، تے اچانک ہی اج بھائی ہوری آ گئے۔ ٹھیک ہو گیا۔ رسی ہن تینوں دیاں بنھن واسطے؟ رسی ہے۔ ہے میرے تیرے کول؟ چلو اللہ پاک تینوں خوش رکھے۔ جا کے بچیاں تے کر، دھیاں تے، انہاں نوں کہیں ہتھ چک کے دعا کرو، ہیں؟ انہاں واسطے اللہ پاک انہاں دی مشکلاں آسان کرے، خوشیاں دیوے، انہاں دے رزق چ برکت پاوے۔ ٹھیک ہو گیا۔ لو جی، اک بھائی جان اور ایہہ مزدور نیں، مستری دے نال کم کردے۔ لوکاں نوں جداں ہی ہن پتہ لگ رہیا نا جی، اوہ اوداں ہی آ کے آپے ہی ایتھے لئی جا رہے نیں۔ آ لے جی، اک رضائی ہور آ گئی۔ ہاں جی، تسی کتھوں آئے ہو، پہلے تے دسو بھائی جان؟ جاکھڑے چوں۔ تے کی کم کی کردے ہو؟ بس محنت مزدوری کر رہے ہاں۔ کنے بچے نیں تہاڈے؟ بچے ماشاءاللہ ست نیں۔ ست بچے ماشاءاللہ۔ دھیاں کنیاں؟ دھیاں ساڈیاں؟ بیٹیاں چار ہن جی تے تن بچے۔ بسترا بسترا تہاڈے کول گھر وچ کنے کو ہیگے؟ تن بسترے نیں جی، بس دو دو بچیاں نال لا کے سیں رہے ہاں، کمی آئی جی۔ اچھا جی۔ بس بچے میں ماں کول چلے جاندے نیں، کوئی میرے کول، کوئی وڈے اکٹھے ہو کے سیں جاندے نیں۔ بس گل ایہہ نا بھئی بس دل نہیں کریندا سفید پوش آں، اپنا ضمیر مندا نہیں ہے، لیکن حالات کچھ ایسے نیں سر۔ اللہ پاک تہاڈی مشکلاں آسان کرے جی۔ جو کچھ ساڈے کول ہو سکیا تے انشاءاللہ اسی تہاڈے نال ہیں۔ ٹھیک ہو گیا۔ تے بھائی ہوراں دی تسی گل سن لئی ہے جی، ایہدے بھائی ہوراں دے چہرے تے ڈی پی لا دینی ہے، تاکہ فیر ظاہر ہے ایتھے اپنے علاقے چ وی ویڈیو کوئی دیکھے تے بھائی ہوراں نوں کوئی پہچانے نا۔ ٹھیک ہے حسن بھائی؟ ٹھیک ہے جی۔ ایہہ رضائی بھائی ہوراں دی۔ تے کم تسی کی کردے ہو بھائی جان؟ مزدوری کرنی۔ مزدوری۔ آہ کی پایا ہے اتے؟ اوہ جی چاہ دا کھوکھا لایا ہے جی۔ اچھا، اچھا، چاہ دا کھوکھا لایا، ایہہ کوٹ ہے؟ ہاں جی، کوٹ ہے۔ اچھا، بھئی سردی توں وی بندہ بچ جاندا، موٹا ہے گا۔ ہاں، چلو، اچھا، اچھا، چلو پاک، اللہ پاک تہاڈی پریشانیاں دور کرے۔ خوش رہو، آباد کرو۔ جتھوں آئیاں نا جی، انہاں واسطے جھولی چک کے دعا کر دیو، ہتھ چک کے، اللہ پاک اللہ تعالیٰ مہربانی کرے جی۔ انہاں دے رزق وچ، انہاں دی پریشانیاں، بیماریاں، تکلیفاں سب دور فرمائے۔ اللہ تعالیٰ مہربانی کرے جی۔ ہاں جی، بہت شکریہ جی۔